منك لم تركت عيني وأجمل منك لم تلد النساء خلقت مبرأ من كل عيب كأنك قد خلقت كما تشاء۔ حضرت حسان رضی اللہ تعالیٰ عنہ سونے محمد دا حسن بیان کر دیا فرما رہے ہیں اے اللہ دے پیغمبر جی میری آنکھ نے تو آڈے تو سونا ویکھیا کوئی نہیں۔ آنکھ نے تو اڈے تو سونا بولو میری آنکھ نے تو اڈے تو سونا میری آنکھ نے تو اڈے تو سونا ویکھیا کوئی نہیں۔ حضرت حسان جدوں یہ جملہ بولیا میرا خیال تصور کہندا ہے جبرائیل عرض کر رہے ہون گے ربا اے جڑا حسان جملہ بول رہا ہے حسان دی زبان تے جملہ تے فٹ نہیں آ رہا۔ حسان دنیا دا ویکھیا کی ہے اس دنیا دی اندر ویکھیا کی ہے چار دا لوگ اس ویکھے نے یاد ہے میری آنکھ نے محمد تو سونا ویکھیا کوئی نہیں۔ ربا اے جملہ تے میری زبان تے ڈھکدا ہے آدم نو عرفات دے میدان دے اندر رونے ویکھیا تیرا پیغام میں آدم کو لے کے جاندا رہیا محمد والا حسن میں نو اتھے بھی نظر کوئی نہ آیا نو دے کول میں تیریاں یا اللہ ویاں لے کے جاندا رہیا اتھے بھی محمد والا حسن میں نو نظر کوئی نہ آیا یا اللہ ابراہیم دے کول کدی او نمرود دے دربار دے اندر تیری توحید کا اعلان کر رہے ہیں تے میں اس کول تیرا پیغام لے کے جاندا رہا کدی یا اللہ میں ابراہیم دے کول تیرا پیغام لے کے گیا جس وقت تو آگ دے اندر سٹیا جا رہے ہیں یا اللہ میں نو اتھے بھی محمد والا حسن نظر کوئی نہیں آیا میں یعقوب دے کول تیریاں یا اللہ ویاں لے کے گیا یوسف دے کول میں یا اللہ تیرے پیغام لے کے گیا او یوسف جس دے حسن دے چرچے کائنات دے اندر نے کدی یوسف دے کول میں تیرے پیغام لے کے گیا خون دے اندر پہ آئے کدی یوسف دے کول تیرے پیغام لے کے گیا جیل دیاں کوٹھڑیاں دے اندر کدی یوسف دے کول تیرے پیغام لے کے گیا تاج تے تختاں دے نال ربا اتھے بھی میں نو محمد والا حسن نظر کوئی نہیں آیا موسیٰ دے کول تیرے پیغام لے کے گیا عیسیٰ دے حسن دیاں زیارتاں کی دیاں ربا میں نو تے کدائیوں بھی محمد والا حسن نظر 1,24,000 کم و بیش انبیاء دیاں زیارتاں میں کی دیاں تیرے پیغام لے کے گیا کسی جگہ تے بھی میں نو محمد والا حسن نظر نہیں آیا اے حسان کی میں کہہ رہے ہیں دا لوگ کس ویکھی ہون گیا دا میری آنکھ نے محمد تو سونا ویکھے آئی زبان تے گل ڈھک دی اس جدی زبان تے ڈھک دی ہے میری زبان تے لیکن حضرت حسان نے جدو اگلا فکرہ بولیا جبرائیل دے مانوی توڑ دیتے نے حضرت حسان فرماندے نے خلقت مبرأ من کل عیب کأنک قد خلقت کما تشاء اے اللہ دے پیغمبر جی اللہ نے تو ہر عیب تو پاک پیدا کیتا اللہ نے سونے محمد نو ہر سارے بولو اللہ نے سونے محمد نو ہر عیب تو پاک پیدا کیتا ہے سونے محمد دے ظاہر دے اندر بھی عیب کوئی نہیں باطن دے اندر بھی عیب کوئی نہیں سونے محمد دے اندر بھی عیب کوئی نہیں یاراں دے اندر بھی عیب کوئی نہیں سونے محمد دے اندر بھی عیب کوئی نہیں سونے دی ازواج دے اندر بھی عیب کوئی نہیں سونے محمد دے اندر بھی عیب کوئی نہیں سونے دی بنات دے اندر بھی عیب کوئی نہیں سونے دی آگ دے اندر بھی عیب کوئی نہیں میرا بھائی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم خود عیباں تو پاک ہے تے سونے دے یار بھی عیباں تو سونے دے یار بھی عیباں تو سونے دیاں بیویاں بھی عیباں تو سونے دیاں بیٹیاں بھی عیباں تو سونے دے نواسے بھی عیباں تو سارے بولو سونے دے نواسے بھی عیباں تو پاک نے اے اللہ دے پیغمبر اللہ نے تو انو انج بنایا جویں اللہ تو اٹے کولو پوچھ کے تو انو بنا رہا ہے اللہ تو اٹے کولو پوچھ کے تو انو اللہ نے تو اٹے کولو پوچھیا ہونا ہے او میرا سونا پیغمبر تو اٹا چہرہ کیویں دا بناواں تساں جواب دیتا نا میرے اللہ میرے کولو پوچھ کے میرا چہرہ بنانا چاہنا ہے انج دا میرا چہرہ بنا میں آسمان وال اٹھاواں تے ربا تو قبلے تبدیل کر دے اللہ میرے کولو پوچھ کے میرے ہاتھ بنانا چاہنا ہے انج دیاں انگلیاں بنا دے میں برتن دے اندر رکھاں تے میری انگلیاں چوں پانی دے چشمے جاری ہو جائیں
یا اللہ میرے کو پوچھ کے بنا نہیں تے انج دے میرے قدم بنا جتھے میں اپنے قدم لاواں ربا انہاں چاہیاں دیاں قسماں وی تو اپنے قرآن دے اندر اٹھا دے میں عرض کر رہے ہیں پنجابی والا شاعر حضرت